ہائے ہائے او ویلے راج دے، ہائے ہائے او برتن ڈاج دے، لے پے تے چوپے نہیں بچے، پپوں تے پوپے نہیں بچے، لے پے تے چوپے نہیں بچے، پپوں تے پوپے نہیں بچے، سینگیں دے ہونو سانگ نہیں رہ، ساڑے او پہلے رنگ نہیں رہ، نہ زلف والی اڑی تھی پھراں گالی اڑی، چنی دے تارے ٹوٹ گئے، سارے سہارے ٹوٹ گئے، اساں تا سینگی لٹ گئے، اساں تا سینگی لٹ گئے۔ اور ایک دوست دی فرمائش سہیں کہ کوئی ہووے ہا جرا آکھے ہا گھر شام کو جلدی آیا کر، مہربانی سے مہربانی سے کوئی ہووے ہا جرا آکھے ہا گھر شام کو جلدی آیا کر، تیرے نال دے سینگے دیکھ تسئی، کوئی تارے تروڑ اسمانوں ہے، کوئی روح دی چوٹی چوم آیا ہے، کوئی قید ہوا کو کیتی پہ، کوئی چاند دے سیراں کر آیا ہے، تیرے نال دے سینگے آگ کریں کبڑی جے ہا، کوئی ہووے ہا جرا آکھے ہا تو اتلی سگریٹ کیوں پیندا ہے، تیرا چہرہ پیلا کیوں تھی گئے بن، تو اتلی سگریٹ کیوں پینا ہے، تیرا چہرہ پیلا کیوں تھی گئے وانج گھر دو وانج مرے آنیاں تائیں تائیں گھر تو بیر نکلنا نہیں، جائیں ویلے گھر دو آوے ہا سمجھاوے ہا، کوئی ہووے ہا جرا آکھے ہا تیری رات بھی روٹی ٹھر گئی ہے، کوئی ہووے ہا جرا آکھے ہا تیری رات بھی روٹی ٹھر گئی ہے، مخمور زمانہ ٹھیک نہیں بھی گھر شام کو جلدی آیا کر، میں کو بابا آج احساس تھی ہے کوئی ہووے ہا جرا آکھے ہا۔ اور ایک دوست دی بہن کہ پاگل بئی مخلوق کی عنوان ہے صحیح کہ پاگل پاگل چہرے والے، نہ خیمے نہ دیرے والے، رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن، سینے وچ ارداساں ہوندن، رتے رتے اکھیں دے وچ نہ کوئی خواب نہ آساں ہوندن، سینے وچ ارداساں ہوندن، کھنڈے کھنڈے زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے بے ترتیبی کنگھی کر کے، کھنڈے کھنڈے زلفیں دے وچ تھوڑی تھوڑی مٹی بھر کے بے ترتیبی کنگھی کر کے، لگیاں لگیاں گلیاں گولوں، گلیاں دے وچ تھلیاں گولوں، لگیاں لگیاں گلیاں گولوں، گلیاں دے وچ تھلیاں گولوں، اساں لوگ نشئی مخلوق ہیں، بئی مخلوق ہیں، بجھا رہا تھا ٹائم مختصر ہے صحیح بجھارت ایک ناظم ہے صحیح کہ نشاط صاحب کہ آج بھی ساری بیٹھک تے ہوئے محفل مچ دیے ماچے تے ہوئے شرطاں لگ دیاں رہ ویندیاں، ہوئے سوجی چڑھ دی راندی ہے، ہوئے سوپتاں تھیندیاں رہ ویندیاں، آج بھی ساری بیٹھک تے ہوئے محفل مچ دیے ماچے تے ہوئے شرطاں لگ دیاں رہ ویندیاں، ہوئے سوجی چڑھ دی راندی ہے، ہوئے سوپتاں تھیندیاں رہ ویندیاں، ہوئے ڈوڑے مائیے ہوندے ہن، ہوئے ٹوکاں نال ٹھکارے ہن، ہوئے ڈوڑے مائیے ہوندے ہن، ہوئے ٹوکاں نال ٹھکارے ہن، ہوئے چھلا پوچھ دی ڈانڈ ہے پئی، ہوئے گوٹے پین تماخوں وچ، ہوئے تاش دی بازی چل دی ہے، ہوئے گوٹے پین تماخوں وچ، ہوئے تاش دی بازی چل دی ہے، اور آج بھی ساری بیٹھک دی ڈنگی کچی کندھلی تے کچھ سینگیں دے تصویراں ہن، کچھ کولے نال تحریراں ہن، مہربانی سے آج بھی ساری بیٹھک دی ڈنگی کچی کندھلی تے کچھ سینگیں دے تصویراں ہن، کچھ کولے نال تحریراں ہن، اور آج بھی پرلی بستی وچ مشہور گویا آوے تاں سب سینگے سنن ویندے ہن،
پر سب سینگیاں ہک سینگے تے آج عجب بجھارت گتی ہے مخمور کلندری بیٹھک تے بجھ کیوں نہیں آندہ عرصے توں ایک نظم صحیح خیال مہربانی یہ خیال نظم صحیح کہ تیرے نینا دے نین نواوچ حسین منظر نظر دے حسن رنگیل چنری دے چاریں پلوں تیرے خیال چوڈر دے حسن اور تیرے خیال تا تو جو زلفیں دے ول بلیٹیں شکاٹ آندن تیرے خیال تا تو جو زلفیں دے ول بلیٹیں شکاٹ آندن تیرے خیال تا وانگ تیری کو تیری ویڑی نصیب تھئیے تیرے خیال تمانگ تیری کو تیری ویڑی نصیب تھئیے تیرے خیال تو حسن دے مقام تے ہیں جتھاں دسامن دی لوڑ کونی تیرے خیال تو حسن دے مقام تے ہیں جتھاں دسامن دی لوڑ کونی تیرے خیال تا تیرے کولوں ایک تارے پوچھ پوچھ ابھر دے حسن تیرے خیال تا لوگ تیرے تے مردے حسن اور توں تا ساکو پسند آ گئے توں تا ساکو پسند آ گئے تیرے تے سارے خیال مل دن چھے کرتے سہیں دو پنیاں ہائے ہائے او ویلے نہیں بھول دے جڑا تھگڑیاں بات کے کانے تے بھا لیندے ہاسے کھکری کوں ہائے ہائے او ویلے نہیں بھول دے جڑا تھگڑیاں بات کے کانے تے بھا لیندے ہاسے کھکری کوں جڑا پہلی واری بستی وچ بس ہارن آن وگایا ہا ہوں ساڈا مال درایا ہا جدا مہربانی جدا پہلی واری بستی وچ بس ہارن آن وگایا ہا ہوں ساڈا مال درایا ہا جنا ٹوکرے لا کے ویڑے وچ کئی چلکنے چڑیاں نپ نپ کے کوئی خاص نشانی لا دیون پوچھ پٹ کے انت اڑا دیون کوئی خاص نشانی لا دیون اور توجہ صحیح کہ ہائے ہائے او ویلے نہیں بھول دے او چیک چہاڑا چولہے تے پہلی روٹی میں کھا سائیں گال تے رولے ہوندے ہن جنا سکھنے چولے ہوندے مہربانی